صبرو شكرو جالي
يوسف جود قدير وياهي مباقي جدوں مصر تے رک ذات او کر چلیا نبی سرا امر پہنچیا نبی دی دا جی قبر ستان گنارے جی دے دفن نبی دے آئے دادا دو بابا بی آخ سلام زیارت پاہی ختم درود مجھے جی میں محمد دے کارن جی میں حضرت کیا جد کوئے مومن قبر زیارت پاہے کہو سلام مومن تک مرنا اے او طریقہ سرور عالم جد قبروں تے ہو جاؤں کہہ سلام یا لیکم موتے اے الفاظ سنا تسی وے آزادی آگے آئے اسی بھی بگروں وے آما کسے ہوتے یارے کول دوسرے آن مغام بنا اے مسنون طریقہ سنت کارن موت
जाद खलील